جمعۃ المبارک دا دن اے تے اپنے مختصر جیہے ٹائم دے وچ بڑی وڈی گل سمجھانا چاہنا، بڑے غور دے نال سنیو جی۔ تہانوں اس گل دا پتہ اے میں تہاڈا ٹائم نہیں ضائع کردا، توجہ کرو۔ کجھ لوک اپنیاں وڈیاں ولوں پریشان ہوندے نیں تے کجھ لوک اپنیاں اگلیاں ولوں پریشان ہوندے نیں، اس گلے کہ انج نہیں سی ہونا چاہیدا۔ مثال دے طور تے حضرت نوح علیہ الصلوٰۃ والسلام دا بیٹا اوہناں دا باغی منکر نکلیا تے نوح علیہ الصلوٰۃ والسلام بڑے پریشان سن کہ ربا سوہنیا، میں تیرا بندہ خاص تے آہ اگوں کیویں دا ہو پیا۔ پریشان سن اس معاملے دے وچ۔ دنیاداری دی مثال دینا کہ مثال دے طور تے اک بندہ بڑا چنگا ہووے، نمازی ہووے، بڑا اچھے کردار دا مالک ہووے، پیو دا وی چنگا ہووے، اوہدے بھرا وی چنگے ہون، اچھیاں اچھیاں عہدیاں تے ہون، اوہناں دے وچوں اوہناں دا بچہ کوئی ڈکیٹ نکل آوے، چور نکل آوے، چرسی تے بھنگی نکل آوے، اوہناں نوں لاہمے دوان لگ پوے تے اوہناں پریشان تے ہونا اے نا کہ یار اسیں کیویں دے آں تے آہ کیویں دا ہو گیا۔ انج نہیں سی ہونا چاہیدا۔ خیال آیا نا بندے دے ذہن دے وچ بھئی اسیں تے بڑے چنگے آں، ساڈا خاندان بندہ بڑا چنگا وے، کردار بڑا چنگا وے، اگوں ایہہ کیویں دا ہو پیا؟ اوہ اپنیاں اگلیاں ولوں پریشان۔ ایسے طرح مثال دے طور تے اک بندہ مسجد دے وچوں نماز پڑھ کے نکلے، ظہر دی، عصر دی، مغرب دی، عشاء دی، تے چونک دے وچ کجھ بندے کھلوتے ہون تے آکھن، "ہاں، روندا نمازاں پڑھن نوں، پیو ایہدا ساری زندگی لوکاں دے ڈنگر کھولدا رہیا۔ روندا نمازاں پڑھن نوں، ایہدا دادا ساری زندگی ڈکیٹیاں کردا رہیا۔" اوہنے کھلو کے آکھنا، "ربا سوہنیا، اوہ تے گل ٹھیک اے، میں تیریاں عبادتاں پیا کرنا، پر ایہہ جیہڑے وڈے میرے پھل کھلار گئے نیں نا، ایہہ کالک متھیوں لہندی نہیں پئی۔" مثال اس واسطے دتی اے کہ کجھ لوک اپنیاں وڈیاں ولوں پریشان نیں تے کجھ لوک اپنیاں اگلیاں ولوں پریشان نیں۔ میں صدقے جاواں اس کریم تے پاک ذات نوں جیہدے وڈے وی پاک تے جیہدے اگلے وی پاک۔ ایویں ای نہیں میرے اللہ نے فرمایا کہ اللھم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللھم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ لوکو، کیوں پریشان ہوندے او کہ ساڈے دنیاوی معاملات ٹھیک نہیں ہوندے پئے؟ اللہ دی قسم اے، میں ایہہ دل تے ہتھ رکھ کے محمد صلی اللہ علیہ وسلم دی پاک ذات تے درود پڑھ کے تے پورے وثوق نال آہنا کہ تہانوں جنیاں مرضی وی پریشانیاں نیں نا، جنیاں وی پریشانیاں نیں، ٹینشناں نیں، ڈپریشن دے شکار او، کجھ وی اے، اک واری دلوں وضو کر کے، ایہہ وی وضو ٹھیک اے، کرنا اے، ضروری اے، کرنا چاہیدا۔ اک واری دل دا وضو کر کے، اک واری اکھاں نوں دھو کے نا، تے اک واری پڑھ کے ویکھ کھاں درود اوہدے دے اُتے، تے جیہڑے تیرے سارے معاملات ٹھیک ہو نہ گئے نا، تے فیر میرے نال گل کریں۔ یار، اللہ ایہہ نہیں آہندا میں روزہ رکھنا، اللہ ایہہ نہیں آہندا میں حج کرنا، اللہ ایہہ نہیں آہندا میں زکوٰۃاں دینا، اللہ آہندا میں درود پڑھنا تے میرے فرشتے وی پڑھدے نیں۔ اوہ کڈا کر وڈا عمل اے کہ جیہڑا اللہ کردا اے۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ تعالیٰ۔